ابھی میں انشاءاللہ دعا کے لیے ابو جی کو کہتا ہوں، وہ انشاءاللہ سب کے لیے دعا کرائیں گے۔ اس کے بعد ہمارا پروگرام جاری رہے گا۔ تو حافظ صاحب کی مجبوری ہے کہ آج ان کی مسجد میں بھی پروگرام ہے، وگرنہ یہ ہمارے پروگرام میں بیٹھتے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ آمین۔ اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات۔ اللہم الف بین قلوبنا واصلح ذات بیننا وانصرنا علی عدونا وعدوک۔ اللہم اغفر لنا وارحمنا انک انت الغفور الرحیم۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اے میرے اللہ اور سفید والاں دا حیا رکھے۔ اللہ تیرا وعدہ ہے، تیرے پیغمبر نے فرمایا ہے، اللہ تو اپنے بندے دے سفید والاں دا حیا کردا ہے۔ اللہ خالی ہاتھ نہ موڑی، اللہ اپنی رحمت دے نال اس مسجد نو اللہ شاد باد رکھی۔ اللہ اینی شایع نے شان مکمل فرما۔ اللہ اس مدرسے نو کامیاب فرما۔ اللہ اپنی رحمت نہ اے دے استاداں نو، اے دے حفظ کرنے والے طالب علماں نو، اللہ اس باغ نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما۔ اللہ حافظ عمر دے اندر برکت عطا فرما۔ اللہ تیرے نبی نے فرمایا عمر آیا اسلام نو ترقیاں ملیاں، اللہ اس عمر دے نال مسجد تقویٰ نو ترقیاں عطا فرما۔ اللہ اس عمر دے نال اس مسجد نو ترقیاں عطا فرما۔ اللہ اپنی رحمت دے نال اے دے ماں باپ دے حال تے رحم فرما۔ اللہ اے دا ایک ایک حرف پڑھنا، ایک ایک زیر زبر پڑھنا اپنے دربار چ قبول و منظور فرما۔ اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اللہ حارث بیٹے دے والدین دے تے حال تے رحم فرما۔ اللہ ساڈی مسجد دے خزانچی حافظ طاہر صاحب، اللہ انہوں دے حال تے رحم فرما۔ انہوں دی قبر نو جنت دے باغوں چ باغ بنا۔ اللہ انہوں دی والدہ نو اپنی رحمت دے سائے اندر رکھی۔ اللہ انہوں دے کر دے سارے کر دے تے رحم و کرم فرما۔ اللہ برکتاں دا نزول فرما۔ اللہ جنہ میرے ویرہ نے دعا واسطے آکھیا ہے، اللہ سب دی دعا، اللہ سب دیاں جائز حاجتاں پوریاں فرما۔ اللہ ساڈے ہاتھ خالی نہ موڑی۔ اللہ اپنی رحمت دے نال ساڈی سب دی دنیا بھی بہتر فرما، آخرت بھی بہتر فرما۔ اللہ میرے بچیاں دے حال تے تے رحم فرما۔ اللہ میرے بچیاں نو دین دے حافظ دے عالم، اللہ اس مسجد دے محافظ بنا۔ اللہ اس باغ دے رکھوالے بنا۔ اللہ انہاں دے کولوں دین دا کم لے۔ اللہ خیر ید العلیٰ من ید السفلیٰ۔ اللہ تیرے نبی دا فرمان ہے اوپر ہاتھ بہتر ہے نیچے والے نو۔ اللہ میرے سارے بیٹیاں نو اپنے راہ تے خرچ کرن دی توفیق عطا فرما۔ اللہ ڈاکٹر صاحب نے اوپرلا لینٹر پوایا، اللہ انہوں نے کوششاں کیتیاں، اللہ قبول و منظور فرما۔ اللہ حافظ صاحب اس مسجد دے واسطے کوششاں کر دے، اللہ قبول فرما۔ اللہ شیخ نعیم صاحب جڑے سارا سال اس مسجد دے بل دیندے نے، اللہ شیخ نعیم صاحب اللہ جنہوں نے 50,000 روپیہ دیتا ہے، اللہ اپنی رحمت نال انہوں نے ساریاں پریشانیاں دور فرما۔ اللہ انہوں دی مل چل دی رہے، انہوں دے کاروبار چ برکتاں نازل فرما۔ اللہ جڑے ساڈے فوت ہو گئے نے ساتھی رانا اسماعیل صاحب، محبوب صاحب دے والد محترم، اللہ
اپنی رحمت نہ انہاں دی قبر جنت دے باغاں چوں باغ بنا اللہ شیخ شریف دی جتھے بھی ستا دی قبر نو جنت دے باغاں چوں باغ بنا شیخ باؤ نو اللہ اپنی رحمت نہ جوارے رحمت جگہ عطا فرما اللہ دے بیٹے نو بھی تندرستی عطا فرما اللہ جڑے اس مسجد دے ماشاءاللہ رونق لاؤن واسطے مولانا قاری امجد فاروق صاحب قاری بنیامین صاحب قاری سیف اللہ صاحب قاری صاحب اور جناب عبد الواحد دانش صاحب اللہ تیرا دین سنتے پھرتے نے اللہ انہاں دی حفاظتاں فرما اللہ انہاں دے کولوں زیادہ زیادہ دین دا کم لے لے اللہ تو اپنی رحمتنا تندرستی والی صحت والی ایمان والی زندگی عطا فرما اللہ میرے سمیت جتنے بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما سب دے کراں چوں جادو ٹونا نچاکیاں ختم کر کے اللہ پریشانیاں دور فرما اللہ کراں اندر خیر و برکت نازل فرما اللہ دنیا بھی آخرت بھی بہتر فرما الہ کے آمین آمین ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ جو شہید ہو گئے نے میرے بیٹے محمد عثمان سمیت اللہ سب دیا شہادتاں قبول فرما مولانا حبیب الرحمان جزدانی مولانا علامہ احسان اللہ ظہیر عبد القدوس اور دیگر جتنے بھی جماعت شہداء اللہ سب دیا شہادتاں قبول فرما اللہ ساڈے علماء نو چاہے وہ مرکزی دے نے چاہے وہ دعویٰ والے نے اللہ سب دی حفاظتاں فرما اللہ سب دی حفاظت فرما اللہ سب نو ایمان والی سلامتی والی زندگی عطا فرما علم و عمل دے اندر برکت عطا فرما الہ لک آمین آمین صلی اللہ علیہ نبی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا رب العالمین.